بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی مطالعہ قرآن، سورہ المائدہ دی آیات 27 توں 23 تک۔ پچھلے مطالعے چ اسی ویکھیا سی کہ اللہ تعالیٰ نے بنی اسرائیل دے سارے جرائم گنوائے سن تے اوہناں نوں صاف صاف دسیا قرآن چ کہ اوہناں کول اس توں سوا کوئی چارہ نہیں ہن کہ اوہ پیغمبر تے ایمان لے آؤن، مگر اوہ ایمان نہ لیائے۔ اس موقع تے اللہ تعالیٰ اوہناں نوں دسیا کہ اوہ اصل وچ کیوں ایمان نہیں پئے لیاؤندے، اوہدی وجہ کی ہے۔ اس حوالے نال اللہ نے ہن اج دیاں آیتاں چ گل ایتھوں شروع کیتی ہے اللہ تعالیٰ نے کہ ہابیل تے قابیل دا واقعہ بیان کیتا ہے۔ اوہدے وچ ایہہ سبق ہے، لوکاں دے رویے کس طرح کم کردے نیں اور کس طرح حسد اور بغض دی بنا تے لوک حق دا اور بڑیاں چیزاں دا انکار کر دیندے نیں۔ آیت 27 چ اللہ تعالیٰ فرماندے نیں، ایہناں نوں آدم دے دو پتراں دا قصہ سناؤ، بالکل ٹھیک ٹھیک۔ جداں اوہناں دوہاں نے قربانی پیش کیتی تے اوہناں چوں اک دی قربانی قبول ہو گئی تے اک دی قبول نہ ہوئی۔ اس نے آکھیا، میں تینوں قتل کر دیاں گا۔ دوسرے نے جواب دتا کہ اللہ تے اوسے دی قربانی قبول کردا ہے جیہڑا اوہدے توں ڈردا ہووے۔ ایہہ اوہ صحیح ہے، بڑا مشہور واقعہ ہے، بڑی دنیا اس واقعے توں جاندی ہے۔ سیدنا آدم علیہ السلام دے بیٹے ہابیل تے قابیل دا قصہ ہے۔ ایہہ اللہ نے اس واسطے سنایا ہے کہ اس دی روشنی وچ پتہ لگدا ہے کہ بنی اسرائیل سیدنا محمد تے ایمان کیوں نہیں لیاؤندے پئے۔ ایہہ اک سپورٹنگ واقعہ سنایا ہے اللہ تعالیٰ نے کہ ایہدے پچھے وجہ کی ہوندی ہے، جیہڑے لوک کس چیز دا شکار ہو کے تے اس لیول تے ٹر جاندے نیں کہ دشمنی تے اتر آؤندے نیں، حالانکہ اس طرح دی گل کوئی نہیں ہوندی دشمنی تے اترن والی۔ ایہدی وجہ صرف اور صرف اللہ تعالیٰ دسیا کہ حسد ہے اور اوہناں دی ایہہ اینی بے خوفی اور بری نیت سی۔ اس قصے دے مطابق اللہ تعالیٰ نے حضرت آدم دے دو بیٹیاں نوں قربانی دا حکم دتا۔ ایہہ قصہ میں پتہ تے ہے کافی لوکاں نوں، لیکن دس دینا۔ ہابیل نے بڑے اخلاص تے محبت نال اپنے اک بکری، بکرا کوئی پیش کیتا، کیونکہ اوہ ریوڑ سی، اوہدے کول جانوراں دا اوہ کردے سن، پالے سن۔ تے دوسرے بیٹے قابیل نے ہابیل دے مطابق بڑی ناگواری نال، مثلاً اوہنے بڑا خوش ہو کے نا اپنے ریوڑ چوں اپنا خوبصورت لیلا یا جو وی قربانی کیتی۔ تے جیہڑے دوجے بھائی نیں، اوہناں بڑی ناگواری نال، جس طرح نہیں ذمہ داری اک پوری کری دی، فصل دا کجھ حصہ پیش کیتا، جو وی کنک، منجی، دوانا جو وی سی، اوہناں، ظاہر ہے اوہناں کول اوہ سی تے اوہ جنس دی وجہ توں نہیں کوئی معاملہ ہویا، ایہہ رویے دی گل ہو رہی ہے۔ اوہناں جیسے اوہ کیتا، اوہ کسان سن، کھیتی باڑی کردے ہن، اوہناں زیادہ اوہدے کول اوہ سی۔ تے ہابیل دی نیک نیتی دی وجہ نال اللہ اس دی قربانی نوں قبول کر لیا۔ ہن وجہ ایہہ نہیں بنی کہ اوہ قربانی کوئی اچھی نہیں۔ اللہ تعالیٰ قربانی دے متعلق آہندے نیں کہ مینوں قربانی دا کوئی گوشت نہیں میرے کول اپڑدا یا مینوں کوئی ضرورت ہے۔ ایہہ بندے دی اک نیت ہوندی ہے کہ اللہ، بندہ دسدا کہ یا اللہ، جانور تہاڈی جان، میں تہاڈے حکم دے مطابق جان وی قربان کراں گا، اور اوہدا ایہہ نذرانہ، ایہدی ایہہ شہادت ہے، میں ویکھیا جے، اک اپنی قیمتی جان تہاڈے اگے پیش کر دتی، اپنا کٹا وچھا جو وی معلوم ہوندا۔ اچھا، اللہ دی قربانی قبول کیتا اور قابیل دی بری نیت دی وجہ توں اوہدی قربانی قبول نہ کیتی۔ تے اوہ اس وجہ توں اوہناں دا تنازعہ بن گیا۔ اس ویلے وقتی فوری طور تے اس طرح دا سی، بائبل توں، تورات، زبور، انجیل توں معلوم ہوندا ہے، ہسٹری توں، کہ قربانی جیہڑی کیتی جاندی سی تے اوہ اکو واری اسمان توں اگ آؤندی سی، اوہ شعلہ جیہا اوہ ختم کر دیندا سی، جو بکرا ہے تے اوہنوں ساڑ دتا یا جو وی ہے۔ اس طرح دا معاملہ ہوندا سی۔ ایہدا ایہہ مطلب ہے کہ اوہ فوری طور تے پتہ لگ جاندا سی۔ اوہی تے قربانی کریے تے کسے نوں کی پتہ وی اللہ دے گھر قبول ہوئی ہے، کی ہویا ہے۔ تے اوس ویلے فوری طور تے اگ آؤندی سی، اوہ شعلہ جیہا اک لپکدا سی تے اوہ غائب کر دیندا سی اوہ قربانی۔ اوہ جیسے اوسے ویلے پتہ لگ گیا تے اک بھائی دی قربانی قبول ہو گئی، دوسرے بھائی جیہڑے نیں اوہناں دی قربانی قبول نہ ہوئی۔ اوہناں دی جیہڑی جنس جو وی رکھی سی اوہ اگ نے نہ کھادی آ۔ تے اوہنے تاں غصے چ آ کے، انسان دی ایہہ یہودیاں دی جیہڑی ہے نا، یا انسانی رویے جیہڑے نیں یہودیاں نوں وی، چلو قرآن چ یہودیاں دا ذکر ہے، ایہہ انسانی رویے نیں جیہدے چ انسان کیہڑیاں کیہڑیاں چیزاں توں حسد دا شکار ہو جاندا ہے۔ اوہ حسد چ آ کے ہابیل نوں قتل کرن دا فیصلہ کر لیا۔ اس لیول تے چلا گیا کہ اپنے سکے بھائی دی جان لین دا فیصلہ کر لیا۔ کس لیول تے انسان چلا جاندا ہے۔ ہابیل نے قابیل نوں آکھیا کہ تیری قربانی دے قبول نہ ہون چ میرا کوئی قصور نہیں۔ وی اللہ دا فیصلہ ہے، میرا ایہدے چ کوئی معاملہ نہیں کہ میں کوئی ایسی چیز کر دتی ہے۔ اللہ کیونکہ اوسے دی قربانی قبول کردا ہے جیہڑا اس دی نافرمانی توں ڈردا ہے۔ اللہ تعالیٰ انج نہیں کہ تسی نال دوسریاں چیزاں وی کری جاندے ہو، اللہ دی نافرمانیاں کری جاندے ہو۔ اللہ تعالیٰ دا کوئی قربانی قبول کرن دے، اللہ تعالیٰ دے جیہڑے قانون اوہناں دے حرکت چ آؤن چ اللہ دی کوئی سنت ہے، کوئی چیزاں نیں ایسیاں جنہاں دے معیار تے پوریاں ہو کے اوہناں قاعدے قانون دی پابندی کر کے تساں چ دعاواں دے متعلق وی ایہہ ہی ہے۔ کئی لوک آہندے نیں دعا انج تے دعا انج، اوہ اللہ دے قانون دے مطابق جوں ہی ہوندی ہے تے فیر اوہ قبول ہو جاندی ہے۔ لیکن ایہہ اللہ دا معاملہ، پتہ نہیں اوہ آخرت چ اوہدا اجر دین، ایتھے دین۔ اینی وے، اللہ کیونکہ اوسے دی قربانی قبول کردا ہے، اوہناں آکھیا، جیہڑا وی نافرمانی توں ڈردا ہے۔ اللہ تعالیٰ نے اس قصے دے بارے ایہہ کہیا ہے کہ ٹھیک ٹھیک ایہہ وی ایہہ ٹھیک ٹھیک مطلب ہے کہ ایہہ ہی اس دی حقیقت ہے۔ اس توں علاوہ کسے کہانیاں نیں۔ ایہہ آیت وچ ٹھیک ٹھیک دا جیہڑا لفظ اللہ تعالیٰ نے آکھیا نا وی صحیح صحیح ہے، کیونکہ ایہدے متعلق ہور وی ظاہر ہے، ایہہ قصے ایسے نیں کہ ایہدے متعلق انبار لگے ہوندے نیں باہر کہانیاں دے۔ تے اللہ تعالیٰ، قرآن آخری کتاب ہے، تے قرآن چ بہت ہی چیزاں دی، جس طرح سیدنا عیسیٰ علیہ السلام دا زندہ اٹھان دا واقعہ ہے، یا جس طرح واقعہ معراج ہے، یا جس طرح قرآن دے ریلیٹڈ بہت ہی چیزاں دے ایسے ایسے انکشاف کیتے نیں، جے نہ دسدے تو قیامت تک پنڈی تے ہن وی خیر لوکاں پائی ہے، لیکن ہن قول فیصل اللہ دی گل توں پراں ہو کے کردے نیں۔ اللہ دی گل نال لاؤن تے اوہ ٹھیک ٹھیک فیصلہ کر دیندی۔ ایہہ حقیقت ہے، ایہدے توں علاوہ سارے قصے کہانیاں نیں۔ ایہہ بالکل اوسے طرح معاملہ ہے جس طرح یہودیاں اختیار کیتا وی ایہہ بالکل اونجے دا حسد ہے، کیونکہ اک ہی نسل ہے۔ سیدنا محمد اور جیہڑے یہودی نیں، اوہ سارے اک ہی باپ دی اولاد نیں، اک ہی نسل ہے۔ اور چیزاں وی سیدنا محمد اوہی کر رہے نیں، اوہناں دیاں پیشن گوئیاں وی اوہ آپ دسدے نیں، لوکاں چ اعلان کردے نیں کہ ساڈے پیغمبر آ رہے نیں، اسی تہاڈے نال معاملہ اپنا نہ کرنے آں، ٹھیک ہے، ساڈے ہی ٹل آؤن والا ہے۔ لیکن اوہ حسد، جس طرح ایہہ سکے بھائی نیں، سکے بھائی نیں، اور کوئی عقل مندی ہے کہ اس وجہ توں کہ اک دی اللہ نے قربانی نہیں قبول کیتی تے دوسرے دی کر لئی؟ ایہہ رویہ، ایہدے واسطے ایہہ قصہ سنایا ہے۔ قابیل دی طرح اوہناں اپنی نیت خالص نہیں کیتی۔ جیہڑے یہودی نیں، اوہناں اوہ من کے، جرم بندا وی چیزاں دا اس ٹائم ہی ہے جس طرح بندہ من کے تے تعصب، کسے حسد، کسے بیماری دی وجہ توں نا، اس طرح دی تو نہیں کردا۔ خدا خوفی کردیاں ہویاں ایہہ نہیں منیا کہ ساڈے کرتوتاں دی وجہ توں اللہ نے ساڈے توں رہنمائی دا منصب کھوہ لیا ہے، بلکہ حسد چ آ کے فیصلہ کر لیا کہ اوہ بنی اسماعیل دے خاندان دے رسول تے ایمان نہیں لیاندے۔ مطلب ایہہ نہیں اوہناں مسئلہ کیتا کہ یہودی جیہڑے نیں اوہناں خدا خوفی کردیاں ایہہ نہیں منیا کہ ساڈے کرتوتاں دی وجہ توں اللہ نے ساڈے توں رہنمائی، جیہڑی سورہ بقرہ چ ساری فرد جرم عائد کیتی، اوہناں نوں منصب توں معزول کیتا ہے، تے اگوں اوہناں دے ہی کزن نوں اوہ منصب دے دتا ہے، سیدنا محمد نوں۔ تے ایہہ اوہ حسد دا شکار ہو گئے، بجائے اس دے کہ نیک نیتی نال اوہ من لیندے، کیونکہ اوہ اوہناں نوں پتہ سی۔ قرآن پاک چ اللہ تعالیٰ آہندے نیں، ایہناں نوں انج پتہ جیویں اپنے بیٹیاں دا پتہ ہوندا ہے۔ ایہہ اینا جاندے نیں، سارا پتہ ہے کہ کی صحیح ہے تے کی غلط ہے۔ منصب اللہ تعالیٰ، اوہناں سمجھیا کہ انہاں آکھیا کہ تہاڈی وجہ توں منصب کھوہ کے تے ایہدے دتا جا رہیا اے۔ ایہدے چ ایہناں دا نہ کوئی، ایہناں کوئی مہم چلائی اے، نہ کوئی ایہناں دا قصور اے، نہ ایہناں دا کوئی ایسی چیز اے۔ ایہہ تے اللہ دا فیصلہ اے۔ اور وجہ کی اے؟ تہاڈی وجہ اے، تہاڈی بدنیتی اے۔ اساں چاہ کے فیصلہ کر لیا کہ اوہ بنی اسماعیل دے خاندان دے رسول تے ایمان لے آؤن دے۔ اور انہاں بنی اسرائیل کزن نیں آپس چ۔ مثلاً سیدنا اسحاق اور سیدنا اسماعیل جیہڑے نیں بھائی نیں، اک باپ دے بیٹے نیں۔ انہاں اسماعیل خان، اچھا، اور انہاں نال دشمنی کرن دے اور انہاں نوں ختم کرن تے سارا زور لا دین۔ بھئی اس لیول تے انہاں دا نا، ایہہ وی نہیں فیر اک گل اے، آ کے نہیں منیا تے آرام نال آکھیا، ٹھیک اے، تسی انج کرو تے انج کرو۔ نہیں، اوہنوں فیر آخری دم تک، اونا چر جنا چر انہاں نوں صحیح ہر چیز غالب نہیں ہو گئی، انہاں اپنیاں اوہ سازشاں اور چیزاں جاری رکھیاں نیں۔ اس دے مقابلے چ بنی اسماعیل نے ہابیل وانگوں اللہ دے اگے اپنا سب کجھ پیش کر دتا۔ اوہ بالکل اوہ واقعے دے مطابق اے کہ انہاں دی قربانیاں، صحابہ دیاں، جیہڑے وی جماعت بنی، انہاں فیر اللہ اگے چوں چراں نہیں کیتی۔ انہاں ایہہ نہیں ویکھیا ایتھے 1000 دا تے 1300، 300 دا تے مقابلہ ہی کوئی نہیں۔ نہیں۔ انہاں ایہہ نہیں ویکھیا، ایہہ تے چر گئے نیں، جو دنیا دا ظلم برداشت کیتا، لیکن آکھیا نہیں، گل اللہ دی وڈی اے، اللہ دے اگے اساں سرنڈر کر دتا۔ تے انہاں فیر جان، مال، ہر چیز انہاں قربان کیتی اے۔ آیت 28 چ اللہ تعالیٰ آہندے نیں، ایہہ توں اگلا ایہدے ریلیٹڈ، توں اگر مینوں قتل کرن واسطے اپنا ہتھ میری طرف بڑھاویں گا تے میں فیر وی تیرے تے اپنا ہتھ نہیں چکاں گا۔ میں تاں جہاناں دے پالن ہار توں ڈردا۔ ایہہ جیہڑے ہابیل نیں، انہاں اپنے بھرا نوں آکھیا وی تسی، انہاں دسیا کہ میں تینوں مار دیاں گا۔ تے اوہنے آکھیا، توں جے ماریا تے میں نہیں تیرے تے ہتھ چکن لگا۔ ہتھ چکن دا ایہہ نہیں کہ میں اگے گردن کر دیاں گا تے توں جس طرح میں بکرے دی قربانی دتی اے، میری قربانی دین والا نہیں۔ ایہدا مطلب اے کہ میں پہلے ہتھ نہیں چکاں گا۔ دفاع دا اللہ نے حق دتا اے، اور دفاع چ اپنے حق دا استعمال کردیاں ہویاں اگلے دی جان وی جائے تے اوہ وی جائز ہو جاندی اے۔ تے اوہنے آکھیا وی میں پہلاں ہتھ نہیں چکنا، میں نہیں اپنے ذمے لینا کہ میں وی لڑائی چ حصہ پایا اے۔ لیکن فیر لڑے دا جو وی بچاؤ دے کرنے، تاکہ انہاں نوں بہانہ مل جائے۔ لیکن اوہ کیونکہ خدا خوفی کردا سی، اس واسطے اوہنے آکھیا کہ میں اللہ دی مقرر کردی حداں توں پار نہیں کراں دا۔ وی ایہدا مطلب ایہہ نہیں کہ اوہ اس وجہ توں اوہنے آکھیا کہ میں پہلاں ہتھ نہیں چکنا، کہ اوہ کمزور سی یا اس وجہ، اوہنے آکھیا نہیں، میں گناہ نہیں اپنا، میں چاہنا کہ میری جیہڑی، میں وی اگوں ظاہر مزاحمت کرنی تے اوہدا وی گناہ تن ہی ہووے۔ بھائی نوں اس آکھیا جنہے قتل کرن دا اعلان کر دتا اوہنوں، میں وی ہتھ نہیں چکن لگا، باقی وی میں جیویں توں مینوں پیا نا، میں اس طرح نہیں اگوں تینوں ترکی بہ ترکی جواب دینا، پہل کر توں۔ تے اوہدے چ اگلی آیت وچ ہور صاف ہو جاندی اے ایہہ گل جیہڑی اے، کوئی اقدام نہیں کرن دا۔ مسلماناں وی مدینے چ یہودیاں دے خلاف اس ویلے تک کوئی کارروائی نہیں کیتی، بلکہ یہودیاں نال نہیں، کسے نال وی نہیں کارروائی کیتی کدھرے وی۔ ایہہ اصول اے اسلام دا۔ کارروائی نہیں کیتی جدوں تک اوہ خود اپنے ہی قانون دی لپیٹ چ نہیں آ گئے۔ اور اللہ تعالیٰ، ایہہ اک مقام ہوندا اے کہ اوہ تسی، اگلے نے کارروائی مکمل کر دتی اے، لیکن تہانوں پتہ لگ گیا 100% کہ ایہنے اج میرے تے اس طرح کرنا اے۔ اوس ویلے اقدام کرنا اک ہور چیز ہوندی اے۔ اوہ تہانوں مکمل ہو گیا کہ یا جنگ دے دوران کوئی ایسا اقدام کرنا، اوہ چھاپا مار دینا اگلے تے، اوہ نہیں ہوندا کہ آلریڈی تہاڈی جنگ ہو رہی اے۔ اور مسلماناں ہمیشہ انصاف نال انہاں نال معاملہ کیتا سی۔ مسلمان ہوندا ہی اوہ اے جیہڑا دشمن نال وی انصاف نال معاملہ کردا اے۔ اگر تسی انصاف چھڈ دتا اے، اگر تسی وعدہ خلافی کر دتی اے، اگر تسی کوئی وی اس طرح دی حرکت کر دتی اے، تے فیر اوہ تسی ایہہ تے فیصلہ اللہ نوں پتہ اے مسلمان کی آ، لیکن اک وڈی اسلام دے حکم دی نفی کر دتی اے۔ معاملہ اللہ کول اے، اللہ کس طرح کردے نیں۔ آیت 29 چ فیر ایسے کنٹینیوشن نال اوہ اللہ تعالیٰ آہندے نیں، میں چاہندا ہاں کہ اگر توں میرے قتل دا ارادہ کر ہی لیا اے تے فیر اپنے اور میرے گناہ دا بوجھ توں آپ ہی چکیں اور دوزخی بن جائیں۔ اس طرح دے ظالماں دی سزا ایہی ہونی چاہیدی اے، ایہی اے۔ ایہدے چ اوہنے اوہی جیہڑی گل اتے میں دس وی چکیا، اوہی گل اگے وی اللہ تعالیٰ نے، اللہ تعالیٰ، ایہہ قرآن دا اسلوب اے کہ گل دا کسے پاسیوں وی نہ کوئی چھڈدے نہیں اللہ تعالیٰ، کہ انج نہیں کردے کہ ادھی گل کر دتی۔ جے کردے وی نیں کوئی شارٹ پہلاں حوالہ دیندے نیں تاں فیر اگے یا کدھرے تفصیل اوسے قرآن چ ہی موجود ہوندی اے۔ ایہدے چ اللہ تعالیٰ نے، اس توں صاف ظاہر اے کہ ہابیل نوں معلوم ہو گیا سی کہ قابیل اوہنوں قتل کرے دا۔ ایہہ ہن گل دا جیہڑا تفصیل بئی ایہدے پچھے ایہدی کی اے۔ کہندا لیکن ہابیل نے فیصلہ کیتا اے کہ جاندیاں ہویاں وی اوہ پہل نہیں کرے دا، ہاں اوہ اپنا دفاع ضرور کرے دا۔ اور اس دفاع کرن دے دوران اگر اوہ قابیل نوں نقصان پہنچ جاندا اے تے ایہدا گناہ وی قابیل تے ہووے دا۔ مثلاً دفاع چ ہو سکدا اے قتل جیہڑا کرن آ رہیا، جیہڑا دھمکی دے رہیا، اوہ قتل ہو جائے تے اوہدا وی فیر گناہ اس توں ہی ہووے دا۔ مسلمان مومن جیہڑا اللہ اگے سرنڈر کرن والا شعوری سطح تے، اوہ ایہناں چیزاں توں بچدا اے، ہر گناہ توں بچدا اے۔ اوہ بعض دفعہ گناہ توں بچدیاں ہویاں اپنی جان دی قربانی، اپنی بڑی چیزاں دی قربانی دے دیندا اے کہ میں کوئی ایسا سنگین گناہ نہ میرے کول ہو جائے جیہدے چ میری آخرت خراب ہو جائے۔ عام طور تے ہابیل دی اس گل دا مطلب ایہہ لیا جاندا اے کہ ہتھ بنھ کے نا اگے، اوہ کیویں آہندے نیں کہ کوئی اک چنڈ ماردا اے تے دوجی، ایہہ کوئی بالکل اسلام the concept نہیں۔ ایہہ پتہ نہیں کتھوں، ایہہ صوفی ازم دے میرا خیال اے کوئی اس طرح دیاں چیزاں نیں، کیونکہ اوہناں دا مزاج اس طرح دا اے۔ بڑیاں چیزاں چ اوہ اس طرح دیاں نا کردے نیں کہ کوئی تہانوں آ کے چنڈ مارے تے دوجا گل نہیں، بالکل اوہنوں ٹھک کے وانگوں مارنی چاہیدی اے، لیکن پہل نہیں کرنی چاہیدی، کیونکہ ہن اگوں تسی جواب چ، دفاع چ اگلے نوں تسی وی اوہی کارروائی کردے ہو تے اوہدا وی گناہ اوہنوں ہی ہونا اے جنہے اوہ عمل انیشیٹ کیتا اے، جنہے اوہ شروع کیتا اے۔ اس طرح سارا ایہہ بالکل غلط مطلب اے جیہڑا لوکاں نے ایہہ لیا کہ اوہ اوہناں آکھیا، "ٹھیک اے، توں کر لے قتل"، یا قتل کوئی کرن آوے تے اوہناں آکھنا چاہیدا، "ٹھیک اے، ٹھہر جا، میں شاور لے لواں، میں کر لے جو کوئی کرنا ای، قتل شتل کر کے نا، تے توں فارغ ہو جا، خیر ای اے۔" اس طرح دا کوئی اللہ تعالیٰ دا حکم نہیں، نہ ہی بلکہ ایہہ ناپسندیدہ چیز اے۔ اس آیت دا مطلب اللہ دے رسول دے اس فرمان آر سمجھیا جائے دا جتھے حضور نے فرمایا سی کہ ظالم دے مقابلے چ اگر اس نوں نقصان پہنچ جاندا اے تے اس دا ذمہ دار اوہ ظالم اے۔ رسول اللہ نے فرمایا سی کہ اوہدے اگر اگریشن کر رہیا تے اوہدے چ اوہنوں جیہڑا نقصان پہنچدا، اوہ تسی نہ اوہدے متعلق فکر مند ہوویو، اوہ ظالم اے۔ اور ہابیل دا وی ایہو ہی مطلب اے کہ اگر توں ہتھ چکیا تے لڑائی ہووے دی تے فیر جو کجھ وی ہووے دا اس دا ذمہ دار اوہ اے، اوہ بھائی اے جس آلریڈی آکھ چھڈیا، "تینوں میں نہیں چھڈنا، توں میرے ہتھوں قتل ہونا اے، خود گناہگار اے۔" میں تے ہن ہابیل نے میرے گناہ دا بوجھ کہہ کے ایہو ہی گل کیتی اے، ورنہ اگر اوہنے ہتھ وی نہیں چکنا سی تے فیر اس دے گناہ دا کوئی مطلب نہیں بندا۔ ایہہ آیت جیہڑی اے نا ایہہ، کیونکہ ایہدے ریلیٹڈ ہور وی قصے کہانیاں مشہور نیں تے اس توں ایہہ آیت چ اگوں لکھنا پیا کہ ایہہ آیت، ایہہ قرآن دے اندر ہی ایہہ چیزاں جیہڑیاں نا شامل ہوندیاں نیں، اگر اوہدے تے غور کیتا جائے تے جیہڑا کہ نا میرے گناہ دا بوجھ، تے گناہ اوہدے چ کی سی؟ گناہ ایہہ ہی اے کہ اوہ اگوں تسی وی ہتھ چکیا اے۔ تے اوہ اگلا بندہ ظاہر اے تسی ہتھ ہی تے نہیں چکنا، ہار پا کے چکنا اے۔ اوہ کوئی ڈنڈا مارن لگا تے تسی وی دل چ ڈنڈا مارو، کوئی کھوہ کے اوہی ڈنڈا اوہنوں چا مارو، تے اس طرح دی صورتحال۔ تو آہندے نیں کہ ایہہ آیت وچ ہی ایہہ چیزاں موجود نیں، جیسے اوہناں آکھیا نا، میرے گناہ دا بوجھ۔ تے بھئی، ایہدا ایہہ مطلب اے۔ اگے آیت 30 چ اللہ تعالیٰ فرماندے نیں، اس دے نفس نے آخر کار اوہنوں قتل تے آمادہ کر دتا۔ اور اوہ اوہنوں مار کے نقصان اٹھان والیاں چ شامل ہو گیا۔ اوہدے فیر اوہ بدقسمتی اوہدی، اوہنے اوہنوں، اوہدے نفس نے، اوہدے رویے نے، اوہدے جذبات نے، اوہ اوس آخری اقدام ول نوں لے گئے عملی طور تے، اور اوہنے اوہنوں قتل کر دتا، آمادہ کر لیا۔ اور اوہنے اوہ جیہڑی گل کیتی سی، دھمکی دتی سی، اوہنوں عملی جامہ پہنا دتا تے اوہنوں مار دتا، قتل کر دتا اپنے بھائی نوں۔ تے اوہ ظاہر ہے اوہ بدبخت ہو گیا، نقصان اٹھان والیاں شامل ہو گیا۔ تے اوہ ہابیل توں، بائبل توں پتہ چلدا ہے۔ میں ایہہ، استاد محترم دسدے نیں کہ بائبل توں پتہ چلدا ہے کہ قابیل نے اس طرح دا معاملہ کیتا کہ ہابیل نوں دفاع دا موقع ہی نہ ملیا۔ ایہہ اور اوہنوں ستیاں یا کدھرے اس طرح پراں ویہندیاں قتل کر دتا، کیونکہ اوہ کہہ چکیا سی کہ اوہنے دفاع کیتا تے اس دفاع دا ذمہ دار وی ہووے گا، کیونکہ اوہنے آکھیا سی، ایہہ نہیں آکھیا کہ بھائی جان ہن بڑی مہربانی تہاڈی، تساں مینوں قتل کرن دا فیصلہ کیتا ہے، تے ہن تے میں فیر اوہ تیار ہوواں دا قتل ہون واسطے۔ تے فیر اللہ نے اک کاں نوں بھیجیا، اوہ زمین کھودن لگ پیا تاکہ اس نوں پتہ لگے کتے اوہ اپنے بھائی دی لاش نوں کیویں ٹھکانے لاوے، اوہنوں پتہ کس طرح ٹھکانے لاوے۔ اوہ بولیا، "ہائے میری بھیڑی قسمت، میں تاں اس کاں ورگا وی نہیں، اپنے بھائی دی لاش ہی چھپا لیندا۔" انج اس نے، اوہ بہت شرمندہ ہویا۔ ایہدے توں ایہہ معلوم ہوندا ہے، ایہہ پتہ ہے ساریاں نوں، ایہہ بڑیاں مشہور چیزاں نیں قرآن دے، ایہہ کہانیاں بڑیاں مشہور نیں۔ کہانیاں جیہڑیاں نیں اوہدے چ بڑے بندیاں دا زیادہ انٹرسٹ ہوندا ہے کہ اوہدے تے بحثاں بڑیاں مزے دیاں ہوندیاں نیں۔ ایہدے توں معلوم ہوندا ہے قابیل نوں پچھتاوا ہویا، لیکن اوہنے ایہہ نہیں کہیا کہ میں اپنے بھائی نوں قتل کیوں کیتا، بلکہ ایہہ ہویا کہ کوے دے بجائے اوہنوں اپنے گناہ نوں چھپان دی ترکیب نہ، بئی ایہدے وچ وی تھوڑا کُ نا، اجے وی نہیں اس رویے تے اپنی شرمندگی نہیں ہو رہی۔ ایہہ شرمندگی ہوئی ہے، نالج میرا کیوں گھٹ ہے کہ مینوں ایہہ نہیں پتہ، مینوں ہن کاں آ کے دسدا پیا کہ ایہہ لاش اس طرح دفنانی ہے یا مرن والا۔ سرکش لوکاں دا پچھتاوا وی بے تکا ہی ہوندا ہے، غیر عقلی ہوندا ہے۔ ایہہ اکثر اس طرح دا ہی ہوندا ہے۔ مطلب ہے کہ اگر قابیل نوں بھائی دی لاش چھپان دا خیال خود آ جاندا تے اوہ اس دا جرم ختم یا گھٹ ہو جاندا، یا کم از کم تھوڑی کُ شرمندگی تے انسانی فطرت چ موجود ہے نا، اوہ تے دشمن نوں قتل کر کے وی شاید ٹھڈا جیسے بندہ ہوندا ہے تے ہوندی ہے۔ اس لئی اس دے افسوس دا کوئی مطلب نہیں۔ اوہدا افسوس جیہڑا، اوہ افسوس نہ سی جیہڑا اپنے بھرا نوں قتل کرن دا سی، اوہ وی غصے وچ ہی افسوس سی۔ دوجا جیہڑا اہم نکتہ ہے کہ جرم پہلے دن توں جرم سی۔ انسان نوں اس دا احساس سی۔ ایہہ انسانی فطرت چ، اللہ دا دین جنّے انسانی فطرت چ، قرآن آ کے اوہ فطرت چ مسخ جیہڑیاں چیزاں ہوندیاں نیں، اوہناں دی یاد دہانی کراندا۔ تے اوہ پہلے دن توں ہی قتل دا ہے۔ ایہہ وی واقعہ دسدا ہے کہ ایہہ پتہ سی، کنا تفصیل نال پتہ سی کہ قتل اک جرم ہے۔ اوہنے غصے چ کیتا۔ حسد ہے انسانی فطرت چ۔ فیر ایہہ نہیں کہ شر دا ہی اوتھے ظہور ہو رہیا ہے، خیر دا ہی ظہور وی ہویا ہے۔ اک بھائی جنہوں قتل دی دھمکی دتی ہے، اوہنوں، اوہدے ولوں خیر دا ظہور ہویا۔ اوہنے کہیا، میں نہیں پہلاں تیرے تے ہتھ چکنا، حالانکہ اوہ آہندا، میں وی تینوں نہیں چھڈنا، توں ویکھ، ایہہ انج ہی ہووے دا، پہلاں میں تینوں قتل نہیں۔ اوہ ایہہ ساریاں چیزاں، ایہدا مطلب ہے کہ فطرت چ موجود سن۔ ایہہ گل دوناں بھائیاں دی گل بات توں بہت واضح ہے، جیہڑیاں اوہناں چ آپس چ مکالمہ ہویا۔ انسان ارتقا دے ذریعے نال نہیں، بلکہ اوہ اپنے نال نیکی بدی دا احساس لے کے، ایہہ نہیں کہ سکھیا انسان نے، جس طرح کئی لوگ ایہہ چیزاں آہندے نیں کہ نہیں، ایہہ تے اس طرح ہویا، اس طرح نہیں۔ ایہہ پہلے دن توں انسانی فطرت چ اچھائیاں برائیاں دا شعور۔ ایہہ اللہ تعالیٰ قرآن چ آہندے نیں کہ تہاڈے اندر رکھ کے تہانوں پیدا کیتا ہے۔ اس ہن آیت دا رواں ترجمہ۔ تہاڈی مخالفت چ لوک فساد مچانا چاہندے نیں تے اے پیغمبر، ایہناں نوں آدم دے دو پتراں دا واقعہ سناؤ۔ بالکل ٹھیک ٹھیک جدوں اوہناں دوواں نے قربانی پیش کیتی تے اوہناں چوں اک دی قربانی قبول ہو گئی تے اک دی قبول نہ ہوئی۔ تے فیر جس دی قربانی قبول نہیں کیتی گئی، اس نے آکھیا، میں تینوں قتل کر دیاں گا۔ دوسرے نے جواب دتا کہ اللہ تاں اوسے دی قربانی قبول کردا اے جیہڑا اوہدے توں ڈردا ہووے۔ توں اگر مینوں قتل کرن واسطے اپنا ہتھ میری طرف چکیں دا تے میں فیر وی تیرے تے اپنا ہتھ نہیں چکاں دا۔ میں تاں جہاناں دے پالن ہار توں ڈرنا۔ میں چاہندا ہاں کہ اگر توں میرے قتل دا ارادہ کر ہی لیا اے تے فیر اپنے اور میرے گناہ دوواں دا بوجھ اپنے آپ ہی چکیں اور دوزخی بن جائیں۔ اس طرح ظالماں دی سزا ایہو ہی اے۔ اس دے باوجود اوہ باز نہ آیا۔ اس دے نفس نے آخر کار اوہنوں قتل تے آمادہ کر لیا اور اوہ اوہنوں مار کے نقصان اٹھان والیاں وچ شامل ہو گیا۔ فیر اللہ نے اک کاں نوں بھیجیا اور اوہ زمین کھودن لگ پیا تاکہ اس نوں پتہ لگے کہ اوہ اپنے بھائی دی لاش نوں کیویں ٹھکانے لاوے۔ ایہہ ویکھ کے اوہ بولیا، "ہائے میری بھیڑی قسمت، میں تے اس کاں نالوں، کاں جنا وی نہیں، اپنے بھائی دی لاش ہی چھپا لیندا۔" انج اوہ اس گل تے بہت شرمندہ ہویا۔ جزاک اللہ۔